بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم بھین بھائی، سب ٹھیک ہون گے؟ امید کردا ہاں الحمدللہ۔ صبح صبح 6:15 the time ہے تے میں گھروں نکل آیا سی مال مول دکاناں تے دین واسطے۔ تے اج میں نا یار ناشتہ نہیں کیتا، کیونکہ ناشتہ تاں فجر ٹائم پک گیا سی، لیکن پتہ نہیں کی وجہ کہ دل نہیں کیتا میرا کھان نوں۔ دیکھو، رات چاول کھا لئے سی، شاید اوہدی وجہ توں بالکل اک بندہ نا کہ تھوڑا جیہا وی دل کر رہیا، تھوڑا جیہا وی دل نہیں سی ناشتے کرن نوں کر رہیا۔ ایہہ پیار تاں نہ ہویا۔ ہاں جی پیارے بھین بھائی، صبح صبح باہر گئے سی، تہانوں دکھایا سی، تے ہن جدوں گھر میں آیا نا، نہ تہانوں دسیا میں گھر پہنچ گیا، ایتھے پہنچیا، ایتھے نہیں، کیونکہ بھکھ بڑی لگ گئی سی۔ فیر سدھے آ کے آپاں ناشتے تے ڈگے آں۔ آہ دیکھو، ناشتہ تیار ہو گیا تے ہن ناشتہ کر کے آپاں جاواں گے ایدھر کسے ہور پنڈاں ول، کیونکہ جیہڑے اک پنڈ the order ملیا سی کل، گئے تاں تناں پنڈاں چ سی، لیکن آرڈر اک پنڈ چوں ملیا سی تے فیر اوہ اک پنڈ دے میں آرڈر تن سی ہیگے تے اوہ میں دے کے تے واپس آ گیا۔ کیوں؟ السلام علیکم۔ لے، میڈم، تینوں گھنٹے بعد یاد آیا السلام علیکم۔ نہیں، میں کہ گل کر رہے نا، تے فیر میں بعد چ بھائی ہن اپنے بھین بھراواں نال سلام دعا کر۔ اچھا، اب کمرے دے اندر جن تاں نہیں ہیگا؟ دروازہ آپ ہی کھلدا، آپ ہی بند ہوندا۔ نہیں، ہوا چل رہی ہے نا، تے اس واسطے کدی ہاں، تے نویں گل تہانوں اک ہور دساں کہ بیگم صاحب صفائی کر رہے سی، اوہ موٹر کولوں تہانوں دکھانا، اوتھے کہندی بٹھوآ نکلیا تے اوہ میں کپ دے تھلے، اینا بٹھوآ نکلیا، اینا موٹا کہندی بٹھوآ نکلیا۔ میں کپ دے نال ڈھک تا، میں کہیا نال تے ویڈیو بنے گی، تے نال نا دوسرا بعد چ عمران مار دے گا۔ ہاں، دیکھنے آں بھئی کیہڑا بٹھوآ، کیہڑا نہیں ہیگا۔ ایہہ ہن کھانا کھا کے دیکھنے آں، اللہ خیر کرے۔ عمران، آہ دیکھو نا کپ دے تھلے۔ پچھے ہو جا مومو توں تاں۔ ایہنے کھا لینی اے جے نظر آ گئے تے۔ آہ دیکھو۔ ہاں، چھوٹا جیہا بٹھوآ۔ آہ دیکھو، ٹھوآ ہی اے۔ چھوٹا جیہا تاں ہیگا۔ بھاویں۔ چل۔ مر گئے؟ آہ تسی چاول دیکھ رہے ہو جیہڑے میں کھا رہیا۔ ایہہ اوہ جگہ جتھے آپاں بہہ کے چاول کھادے۔ میں ایتھوں انج گزر تے میں کہیا نا یار میں فلاں نوں جانا، تے اوہناں کہیا کہ بھائی چاول کھا لو تے فیر چلا جائے تے فیر کھانے۔ آہ بھائی سامنے نا ٹریکٹر تے ٹرالی تے دیگ رکھ کے تقسیم کر رہیا۔ آہ چارپائی تے بہہ کے میں کھادے وا، ایہہ چارپائی بہہ کے کھادے آ۔ تے ماشاءاللہ سین کتنا، پنڈاں دے وچ ایہہ ماحول ہوندا۔ تھلے آ جاؤں گی تاں چھکاں نکل جانگیاں۔ اوئے ہوئے، ساریاں جیہڑیاں چیزاں نا، لال مرچ وی، ہلدی وی ختم ہوئی اے۔ میں ہن سالن رکھنا سی تے چیزاں ختم ہوئیاں وا۔ تے نالے مومو دیکھو وچاری بھکھی تری پھردی اے۔ تے ایہنوں وچاری نوں بھکھ لگی ہوئی اے، ددھ وی ہے نہیں گا۔ تے عمران ہن آؤندے آ نا، تے فیر میں عمران نوں کہوں گی کہ جیہڑا تھوڑا بہت سودا جیہڑا لینا، اوہ وی لیا دین، تے نالے مومو دا ددھ لیا دین۔ اوئے، او مومو، مومو دے کھو، مومو۔ جی، آ گئے۔ ہاں، آہ ددھ پھڑ، ددھ گیا۔ تے ہلدی۔ ہلدی لال مرچ وی لے، تے ددھ جیہڑا نا مومو نوں گرم کر کے پا لا۔ چلو جی، سامان تاں ہن آ گیا تے میں چلیا، ہن چلاں واں کم تے، کم چلاں واں تے فیر انشاءاللہ گھنٹہ 2 گھنٹے بننے، ہو سکدا وی ہو جائے تے توں سالن سولن بنا، ٹھیک ہے؟ چلو صحیح۔ ہاں، آ کے مل کے کھاواں گے۔ چلو جی، کم۔ ٹھیک ہے۔ چلو، میں کہیا روٹی تسی دس دیو نا کنی کھانی، فیر اوہ زیادہ ضائع نہ جاوے۔ روٹی کھا ہی لواں گے اک ڈیڈھ، اپنی دوناں دی تن بنا لا بس۔ چلو صحیح۔ ہاں، چنگا، اللہ دے سپرد۔ کولیاں نال تے سارا چلھا ہی بھر گیا۔ موٹے موٹے کولے آ، کیونکہ موٹیاں لکڑاں لائیاں سی تے سارے کولیاں نال بھر گیا وا۔ ہن تھوڑے جیہے باہر نوں کڈھ کے نا تے ہور لکڑیاں لینی، کیونکہ سالن نہیں پکن دیا۔ فیر ہلکی آنچ تے پکدا رہنا تے رات ہو جانی ادھی۔ ہن ایدھر وی آ تے تہانوں دکھاندی۔ سیک وی بہت لگن ڈیا۔ آہ دیکھو کڈے کڈے موٹے موٹے کولے۔ ایہہ اندر وی کنے آ تے باہر وی کنے آ۔ دیکھو، آہ دیکھو۔ دال جیہڑی ہے نا ہجے کچی آ، پانی گرم ہو گیا وا تے ہن بس ایہدے وچ رجھدی رہنی۔ صحیح۔ مینوں تاں لگدا کہ توں شورے والی دال بنا رہی ایں۔ نہیں، کیونکہ سارا کچھ پا تا نا، مصالحے وغیرہ سارے۔ تے اینا پانی پا تا، کی ہویا؟ دال وی گل جائے گی فیر باقی۔ دال وچ، دال دھو کے پا تی، مصالحے سارے پا تے، پانی پا تا نا، تے ہن ہلکی آنچ تے پکدا۔ فیر جدوں دال جائے گی، فیر دال جیہڑی اوہ گاڑھی ہو جائے گی ساری۔ جدوں پانی خشک ہو جائے گا نا، تے اودوں فیر سالن تیار ہو جائے گا۔ اینڈ تے نا ادرک لہسن دا نا تڑکا لا داں گے، پہلے آئل گرم کر لاں گے، وچ پا کے تے فیر تڑکا لا کے تے وچ داں گے، تے دال جیہڑی مزے دی بن جائے گی۔ پونے تے میں چک لئے آ تے ہن قینچی جیہڑی آ اوہ لے لینی آ۔ فیر پونے جیہڑے نیں جڑے ہوئے آ، کٹ کے تے فیر دوسرا سلائی کروں گی، کیونکہ جیہڑے گھر چ استعمال والے آ اوہ تے ہیگے آ صحیح، تے آہ جیہڑے نا ایہہ میں سلائی کر کے رکھ لئے، کیونکہ جدوں مہمان آن گے نا بندہ اودوں کر لیندا۔ اک تے نا اگ ہے، اگ نے میری جان لئی ہوئی ہے، اگ بالدی بجھ جاندی۔ ہن پونے سلائی کردی، فیر اگ بال۔ تینوں کہیا منہ تے ہتھ رکھیا کر مومو، منہ تے ہتھ رکھ کے باسی لئی کر، فیر ایویں لے لینی۔ مومو کداں باسی رہی؟ لئیں دوبارہ، لئیں۔ نہیں، نہیں، ہس رہی، سیریس دس، مومو نے کداں باسی رہی ہے؟ کھولیں منہ۔ اوہ ہن فیر کھولدی۔ اوہنوں چھڈ دو، آ۔ کھول نا۔ کداں لئی؟ دند۔ کھول۔ اچھا۔ ایہہ مومو طرح نا بیگم صاحب لے رہی سی، جداں مومو نے باسی لئی، اوداں کہہ بیگم صاحب ایداں منہ کھولدی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ صحیح صحیح آ جاوے۔ تھوڑا کرو نا۔ ایہہ تاں مینوں لگدا ونگا کٹیا جا رہیا۔ بس ہن کٹ۔ فیر ایہدے وچ بھریا وا لال رنگ تے ریل لائی آ نیلی۔ میں کہیا رنگ برنگا، کیونکہ ایہدے وچ وی رنگ ہیگا، میں کہیا رنگ برنگی سلائی لانی اج۔ بڑے مستیاں اج۔ چل جی، بابے ہوراں نے سانوں شعر سنانا۔ شعر سناؤ بابا جی۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم۔ سناؤ شعر۔ شعر سنا دو کچھ۔ بابے نوں اچا۔ پھر فقر نوں نام چاہیے، پھر فقر نوں کانا نام چاہیے، بھاویں ہاتھی او بے حال ہووے۔ ایہہ نہ آکھیے ایہدے وچ کوئی، ایہہ نہ آکھیے ایہدے کچھ نہیں، شاید اوہدا کوئی پچھے کمال ہووے۔ واہ۔ چن داس نہ نندیے گودڑی نوں، شاید گودڑی وچ کوئی لال ہووے۔ فقیرا فقیری دور ہے، فقیرا فقیری دور فقیرا فقیری دور ہے۔ جتنی کو کھجور ہے۔ جتنی کھجور ہے۔ چڑھ جائیں چوپیں پرلاس۔ واہ جی۔ چوپیں تے چکنا چور ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ طاہر لاہوتی۔ ہاں۔ طاہر لاہوتی اس رزق سے بچی، جس رزق میں آتی پرواز میں کوتاہی۔ واہ جی واہ، بات۔ ٹھیک ہے۔ کمال نہیں ہو گئی؟ چلو جی۔ واہ جی واہ، ستی پئی مومو۔ میڈم صاحب، بیگم صاحب، ایہہ مہندی تے تسی لا رہے ہو، ایہہ لئی کدوں سی؟ عید تے لئی سی۔ اچھا، عید تے لئی سی؟ ہاں جی۔ تے ایہہ چیک تاں کر لے، چکھ کے، جداں آٹا چکھ کے چیک کردی نوں، چیک کر لے، کھٹی تے نہیں ہو گئی؟ ایہہ کوئی کھان والی چیز آ؟ تے واہ جی واہ، بڑی پیاری لا رہی مہندی تاں ہے۔ تینوں مہندی والی دکان نہ پا کے دے دئیے، لوکاں دی مہندی لائی کر، ہیں؟ پا دو۔ کڑیاں دی، ہیں؟ پا دو۔ لوک، کڑیاں جیہڑیاں تیرے نالوں وی سوہنی سوہنی لاندیاں۔ مینوں تاں بس ایداں دی آندی اے۔ مینوں تاں بچپن چ شوق پیا سیگا تے سکولے جیہڑی ڈرائنگ کردے سی نا، اوہدے وچ بنانا شروع کیتا۔ لائٹ بند ہوئی۔ اج دیکھو سوہنی مہندی آئی اے۔ تسی دسنا میرے بھین بھراواں نے میں صحیح اے کہ تے اج اساں ولاگ سی، میرے بھین پسند آیا تے ساڈے نال لائک، شیئر کریے، سبسکرائب کریے اور اپنے ضرور کریے۔ تہانوں خوش رکھیے۔ باقی حافظ۔